یہودی انہاں نے سازش کی تھی کہ کسی طریقے نبی پاک دی قبر انور جو حضور دے وجود نو نکالیے تے نبی کریم دا وجود اطہر ملک شام لے جائیے. پھر بعد مسلمانوں نے کہا کہ جے تو ہاڈا نبی ہے تے زندہ ہے تے اپنے نبی دی قبر خود کے وکھاؤ تو ہاڈا نبی کتھے ہوئے. اے سازش دے تحت انہاں دو بندے دی ڈیوٹی لگائی. انہاں نے داڑھی رکھی, امامت خطابت اپنے قرآن مجید پڑھنا سکھیا. مسجد نبی دے قریب آکے نہ تے جنت البقیع دے قریب انہاں ڈیرے لگا لے. توجہ نہ سنیا جو امام سمودی نے لکھیا خلاصۃ الوفا دے اندر. انہوں نے کی کرنا کہ رات نو انہوں نے قبر کھودنی, انہوں نے زمین کھودنی تے غار بنا رہے نبی پاک دی قبر تک جامن واسطے. وہ مٹی ساری رات جڑی کٹھی کر دینے انہوں جنت البقیع چ پھیلا دینے. سارا دن عبادت کر دینے تے لوگوں نے کھانا کھلان دے, لوگوں نے پانی پیلان دے تے خدمت کر دے. مدینہ چ مشہور ہو گیا کہ او جنت البقیع دے کول کو دو درویش آئے نے, سارے مدینے والے دے نال بڑا پیار کر دے تے خدمت کر دے. گرامی قدر حضرات, ادھر سلطان نور الدین زنگی رات نو لیٹیا. او نور الدین زنگی ہے جڑا ہر رات 10,000 مرتبہ نبی پاک دے درود شریف پڑھدا سی. نوجوانوں سلطان نور الدین زنگی رات نو درود شریف پڑھدا سو گیا. نوجوانوں قسمت جاگ گئی. حضرت سلطان نور الدین زنگی دے خواب وچ نبی کریم آ گئے. میرے آقا نے اپنے دنداں دے نیچے اپنی انگلی مبارک لئی ہے. کملی والے بڑے پریشان نے. سلطان نور الدین زنگی نے عرض کی تھی کملی والے آؤ, بڑی مہربانی کی دیجئے, لاجپالا میرے خواب وچ تشریف لگے آئے ہو. میرے آقا نے دو بندے دکھا کے فرمایا نور الدین زنگی ادوں میں تیرے نبی نو پریشان پہ کر دینے. نور الدین زنگی دیاں چیخاں نکل گئیاں. اٹھ کے سارا دن تلاش کر دے رہے. نوجوانوں کوئی خواب دی تعبیر دا علم نہ ہویا. اگلی رات درود شریف پڑھدے لیٹ گئے. کون ہے دے والی خواب دے اندر آ گئے. میرے آقا بڑے پریشان نے. پوچھیا کملی والے کیوں پریشان ہو؟ میرے آقا نے وہی دو انسان بکھا کے فرمایا نور الدین زنگی آ دو بندے تیرے نبی نو پریشان پہ کر دینے. سلطان نور الدین زنگی دی آنکھ کھول گئی. سارا دن سوچ دے رہے کملی والے نو کون پریشان کر سکتا. اس خواب دی تعبیر کی ہے. نوجوانوں جدو تیسری رات آئی, سلطان جڑے ویلے درود شریف پڑھ دیا سو گئے. نوجوانوں خواب وچ کملی والے آئے. نبی کریم نے ڈانٹ کے فرمایا نور الدین جلدی کر, دو بندے تیرے یار تیرے نبی نو پریشان پہ کر دینے. سلطان نور الدین زنگی دی آنکھ کھل گئی. بڑی دیر بیٹھ کے روندے رہے. کملی والی کون جڑا میرے ماہی نو پریشان پہ کر دائے. نوجوانوں آنکھ کھل گئی. سلطان نور الدین زنگی نے پورے ملک سے اعلان کر دیتا جنہیں مدینہ جانا تیاری کر لو, میں مدینہ طیبہ جا رہا ہوں. جتنا خزانہ ملک دائے سارا کٹھا کر کے نال لے لے آؤ. اپنی ساری فوج نال لے لئی, پورا ملک نال لے آؤ. سلطان نور الدین زنگی مدینہ طیبہ والے آ رہے آؤ. نالے روندہ آؤں نالے اردہ کر دائے آ رہے آؤ. کہتا ہے جان دیئے کہ جان ہے میری شہباری پھر جاوے شالا شہر تیرے بل سجنا کتی تتی بانا آوے. سلطان نور الدین زنگی نے 21 دن دا سفر 16 دن دے اندر طے کیتا. نہ دن آرام کر دے نہ رات آرام کر دے. 21 دن دا سفر 16 دن طے کر لیا. کیڑے ویلے سلطان مدینہ طیبہ پہنچیا, سارے مدینے والے نے استقبال کیتا. عالم اسلام دا اتنا بڑا لیڈر مدینہ طیبہ آیا. انہیں سارے سے پہلے سرکار دی بار کے سلام عرض کیتا.
انہیں مدینے دے گورنر نے بلایا، بلا کے کہنے لگا جلدی کر سارے مدینے والیاں دی دعوت کر لے، میں سارے مدینے والیاں نو انعام دینا چاہنا۔ نوجوانوں سلطان دا خیال بے جدو سارے آن گے وہ دو بندے بھی آن گے، انہوں نے پہچان کے پوچھیں گا کہ ہوں میرے یار نو پہ تنگ کر دے ہو۔ نوجوانوں سارے مدینے والے آگے، سلطان نور الدین زنگی نے ایک ایک دے سامنے آپ کھانا رکھے آؤ، سارے نو انعامات دیتے۔ نوجوانوں سارے آگے، سارے چلے گئے، وہ دو بندے نہیں آئے۔ گورنر نے بلا کے پوچھا کوئی رہتے نہیں گیا، انہیں آگے سارے مدینے والے آئے نے، پر دو لوگ رہ گئے نے۔ پوچھا کون نے؟ کہنے لگا مدینے دے رہنے والے نہیں، کدرے پردیساں چوئی آئے نے، بڑے اللہ والے نے، بڑے درویش نے، انہاں داڑیاں بھی رکھیاں نے، نبی تے درود بھی پڑھ دینے، وہ بڑا اللہ اللہ کر دینے، نچدے نبی دے قریب جنت البقیع رہن دینے، سارا دن لوگا دیا خدمتاں کر دینے، رات اللہ اللہ کر دینے۔ سلطان نور الدین زنگی نے وہ فرمایا انہوں نے بلا کے لے آؤ، جڑے بلے دونوں آئے سلطان پہچان گیا کہ تے اوہی نے جڑے کملی والے بخا کے فرمایا اے میں نہ تنگ بے کر دینے، انہاں دیا گردنہ تے تلوار رکھی، فرمایا دسو ظالموں کون؟ انہاں یا کیسی یہودیاں، ایسا یہودیاں سازش کی دیئے، نبی کریم دا وجود قبر انور جو قد کے لائے جانے آؤ۔ نوجوانوں سلطان نے اپنے ہتھاں دی تلوار دے نال انہاں دیا گردناں کھلم کر دی دیاں، جڑے بلے آنکھیں انہاں دے خمیاں نو پھولے گیا، سارے مدینے والے پھر روندے نے، انہاں نے ویکھے آؤ، جڑے بلے مسلح اٹھا کے دیکھے آؤ، او دے نیچے گار ہے، او گار نبی پاک دی قبر دے قریب پہنچ گئی ہے۔ نوجوانوں سلطان نور الدین زنگی بھی رون لگے پہ، سارے مدینے والے رون لگے پہ۔ کملی والی آئے کون جڑا تینوں دکھی کر سکدے، اے خدا دی خدائی دے محبوبا۔ سلطان نور الدین زنگی نے اپنی فوج نو حکم دیتا نبی پاک دی قبر انور دے ارد گرد ایک غار کھود لو۔ نوجوان ایک خندق کھود دیتی گئی، انہیں سیسا پگلا کے اس ساری خندق دے اندر ڈال دیتا۔ نوجوان جڑ بلے دیواراں مضبوط ہو گئیاں، سلطان کملی والے دے گنبد خضرا دے سامنے کھلو گیا، سارے مدینے والے بھی آگے، فوج بھی آگئی، کہ روکے کہنے لگا کملی والے سنیا بڑے بادشاہ ہیں پر تیری کرم نوازی ہے، اپنے رودے تے وجود دی خدمت آواز میں نے پسند کی تاج عرض کردہ کملی والے تیری مہربانی ہے، لے سونیا میں تیرے وجود دی حفاظت کر چلے ان قیامت آ جائے گی، قیامت تک کوئی تینوں پریشان نہیں کرے گا۔ کملی والے میں انج دی دیوار قبر انور دے ارد گرد بنا چلے آؤ، قیامت تک کوئی کملی والے دی قبر تک نہ جا سکے گا۔ نوجوانوں سارے مدینے والے روندے رہ گئے۔ سلطان جڑے ویلے مدینے چ ٹرے آؤ، مڑ کے نبی پاک دے گنبد خضرا ول ویکھ جائے، نالے کہندا اے صدا وسدا روے تیرا دوبارہ یا رسول اللہ۔ انہیں انج نہیں بھائی، سارے ہاتھ کھڑے کر لو، سارے کھڑے کر لو، اکھیاں بند کر لو، گنبد خضرا دا تصور کر لو، سارے مل کے پڑھیں آ جائے صدا وسدا روے تیرا دوبارہ یا رسول اللہ، صدا وسدا روے تیرا
تبارک